او پھل چنن دی طلب جے قلب ہووے، پہلاں کنڈیاں دی قلم لائی دی اے، مکھن رڑک کے لین دی طلب ہووے۔ اوئے ہوئے۔ جاگ لا کے دہیں جمائی دی اے، کھیتوں جنس دے بول دی طلب جے کر، واہ واہ وریال بنائی دی اے، تے گنج دولتاں کھٹنے وٹنے لئی، ہو جان محنتاں وچ کھپائی دی اے۔ سر تے علم دستار سجاون لئی، پہلاں مار استاد دی کھائی دی اے، نفع کھٹنا وچ بازار ہووے۔ اوئے ہوئے۔ ہو تے دھو مانج کے جنس ٹکائی دی اے۔ بڑے کم دیاں گلاں نیں۔ سرکار لکھدے نیں، او غیر ساڑن لئی وجود وچوں، بھٹھی ذکر تے فکر دی تائی دی اے، تے توں توں دا وجدا ساز اندر، او جدوں اندروں میں مکائی دی اے۔ توں توں دا وجدا ساز اندر، جدوں اندروں میں مٹائی دی اے۔ او نیزے سولیاں آریاں خنجراں تے اپنے عشق دی حد وکھائی دی اے۔ چیخاں جھل کے مرد بلال وانگوں۔ او چیخاں جھل کے مرد بلال وانگوں، خاکی جسم دی خاک پکائی دی اے۔ خاصاں سامنے رج کے رو لئیے، عاماں وچ نہ رمز لٹائی دی اے۔ طلب یوسف حسن سردار جے کر، ہو تے فیر راہ اتے کلی پائی دی اے۔ طلب یوسف حسن سردار جے کر، فیر راہ اتے کلی پائی دی اے۔ میں وی مانگت ہاں عادت منگنے دی، تیرے بوہے تے سخی کھلو منگاں، اپنیاں بد کرداریاں تھیں۔ کھا کے شرم ڈاڈھا لازم ہو منگاں۔ ہسدا جاواں جے دلی مراد پاواں، تھڑاں ماریا ہاں رو رو منگاں۔ نہیں لوڑ کوئی کوڑیاں گائیں میاں، نہ میں دانے تے نہ میں پو منگاں۔ عزت وڈیائی وی جگ دی منگدا نہیں، میں جہان دی رو منگاں۔ منگاں دل تسلی تسکین آوے، تیری قسم نہ شان تے شو منگاں۔ عدل سچ انصاف پیار دیویں، کسے نال نہ کرنا ترو منگاں۔ جانی جان توں دلاں دیاں جاننا ایں، ہو بھاویں دور بھاویں نیڑے ہو منگاں۔ ہائے ہائے ہائے۔ او تیرے در علی کوئی نہ جائے خالی۔ ہائے ہائے ہائے۔ سن جگ دے وچوں کنسو منگاں، پائیں خیر تے کول فیر چول وی نہیں۔ ہائے ہائے۔ او پائیں خیر تے کول فیر چول وی نہیں۔ جھولی خیر دا بنیا اک جو منگاں۔ سرکار لکھدے نیں کہ میں خیر وی منگنا، لیکن میرے کول جھولی وی نہیں، اوہ وی توں ہی دینی مالکا۔ میرے شہنشاہ منگت اس لائق نہیں، چور قطب کیتے اوہ ٹو منگاں۔ سبحان اللہ۔ او دل وی دے تے دلدار وی دے، دل دلاں دے نال پرو منگاں۔ اوئے آوے ایسی بہار نہ خزاں وگے، موسم کدی نہ جیٹھ تے پوہ منگاں۔ طبع بھری پریم سرور دیویں، دل توں دے کدور تاں دھو منگاں۔ سورج چن نوں روشنی ملی جتھوں، تھوڑی جہی اوس چوں میں وی لو منگاں۔ تڑاؤنے دند دینے شربت قاتلاں نوں، او تھوڑی جہی اوس چوں میں وی کھو منگاں۔ واہ واہ۔ منگاں موت جو مرن توں ملے پہلاں، بھیڑے جیونے تھیں ہتھ دھو منگاں۔ جنت دوزخ دا رولا اے جگ اندر، او دل وچ نہ ہون دوویں تباہ او منگاں۔ تیریاں وچ خزانیاں گھاٹڑا نہیں، او مینوں دے سیدا میں جو منگاں۔ دنیا وچ میری ایسی بدل دنیا ہو، کوئی سکے ناہیں کجھ کھوہ منگاں۔ او جو جتے نیں پریم دے نین جوگاں، او جوئے والیاں دے، او میں جو منگاں، قصور مند دے معاف قصور ہوون۔ ہائے ہائے۔ نہ میں ایہہ تے نہ میں اوہ منگاں، قصور مند دے معاف قصور ہوون۔ نہ میں ایہہ تے نہ میں اوہ منگاں۔ ہو سادہ آدمی ہاں، سادہ زبان میری، کر سکدا سادہ کلام ہاں میں۔ او سنن والیا دوستا مہربانا، پہلے دیوندا پیا سلام ہاں میں۔ خشک دلاں دے نال نہیں گل میری، محبت والیاں دا خاص غلام ہاں میں۔ تابعدار میں بیلیو اک دا نہیں، میں نوکر تے غلام تمام ہاں میں۔ ہاں انسان پر ایہہ انسان دے نہیں، جیہڑے کردا عمل کمام ہاں میں۔ کرنا خاصاں دی گل نہیں، خاصاں دی وا لگی۔ عاماں وچوں وی اک عام ہاں میں۔ دین دا راہ میں سنواریا نہیں تے دنیا وچ وی رہیا ناکام ہاں میں۔ چنگے وصف توں نہیں کوئی یاد کردا، مندے عمل تھیں بہت بدنام ہاں میں۔ او میرے کردار تے کدھرے پھٹکار ہوندی، کدھرے واہ واہ دے پاندا انعام ہاں میں۔ کدھرے عاشق عاجز ہو کے رل گیا ہاں، کدھرے حسن غمام دے بام ہاں میں۔ کدھرے مسکین یتیم مظلوم ہنا، او کدھرے ظالم جابر وریام ہاں میں۔ کدھرے بن کے ملنگ پیا بھنگ پینا، کدھرے مسجداں وچ امام ہاں میں۔ کدھرے مسلمان ہاں بڑے ایمان والا، کدھرے نہ جاندا دین اسلام ہاں میں۔ کدھرے حاجی نمازی کم نیکیاں دے، کدھرے دھوکا کردا، کدھرے دھوکا کرودھ تے کام ہاں میں۔ کدھرے حافظ قاری، کدھرے ہاں عالم، کدھرے نہ جاندا کلمہ کلام ہاں میں۔ تے کدھرے دسنا حق، آکھنا سچ بولو، کدھرے نہیں پچھاندا حلال تے حرام ہاں میں۔ کدھرے آکھنا کیڑی نہ پیر دے ہیٹھ آوے، کدھرے کردا بے گناہ قتل عام ہاں میں۔ کدھرے چڑھیا کڑیالا پابندیاں دا، کدھرے چلدا بے لغام ہاں میں۔ کدھرے سخی ہاں، کدھرے کسے کولوں، کھوہ کے کھاون دا پورا طعام ہاں میں۔ کدھرے خریدنا جنت، کدھرے آپ وکنا، دو چار وی لے کے دام ہاں میں۔ او کدھرے کرنا پیا بڑے پتے دیاں، بادشاہ کدی عوام ہاں میں۔ او کدھرے بڑا کجھ ہاں، کدھرے کجھ وی نہیں۔ ہو بلبل وانگ نشان اک خام ہاں میں۔ تے کدھرے تارک دنیا، کدھرے طالب دنیا، کدھرے نال دنیا ڈاڈھا جام ہاں میں۔ حرص خواہش تے نفس سوار میرا، اٹھے پیر چلدا دڑکی گام ہاں میں۔ کتے جان کے انگ پتنگ بننا، کتے ساڑ سر نوں شمعدان ہاں میں۔ کتے تخت تے بیٹھ کے حکم کرنا، کتے سانسیاں کر غلام ہاں میں۔ حرص خواہش تے نفس اسوار میرا، اٹھے پیر چلدا دڑکی گام ہاں میں۔ قصور مند اک ہنیرے دی کندھ سمجھو، ہو نہ صبح تے نہ ہی شام ہاں۔